أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله مل کے پڑھ لیں صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے عظمت تیری قرآن سرتاب قدم ہے تن سلطان زمن پھول سرتاب قدم ہے تن سلطان زمن پھول لب پھول بدن پھول دہن پھول زکم پھول واللہ جو مل جائے میرے گل کا پسینہ مانگے نہ کبھی عطر نہ پھر جائے دلہن پھول اور کیا بات رضا اس چمنستان گرم کی زہرا ہے کری جس میں
حسین اور حسن کو زہرا ہے کلی جس میں حسین اور حسن پھول زہرا کلی جس میں حسین اور حسن پھول سبحان اللہ بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں قدر نالے جانتے ہیں قدر و شان عالم اے حسین ابن علی تیرا چھوڑ کر طیبہ تیرا کربل میں جانا اللہ تعالیٰ دی حمد و ثنا اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ علی جناب دے اندر ہدیہ عقیدت اور درود و سلام تو بعد دوستو بزرگوں بھائیوں اللہ تعالیٰ نے نبی پاک دے گھر نو بڑا مقام اور شان عطا فرمایا کائنات دے سارے گھراں کو اونچا گھر رسول اللہ دا گھر ہے تمام گھراں تو اونچا سمجھ آ رہی ہے نا جی اوورآل جدو یہ آکھیا جائے گا نا بھائی سب تو اونچا گھر کیڑا ہے تو پھر جواب ہی ہو جائے گا رسول دا گھر اس کو اونچا پھر کوئی سمجھ آ رہی ہے فرد دے فرد نال تقابل میں جواب ہو آئے گا لیکن جدو گھر دی بات آئے گی نا بھائی خاندان کی دا اونچا ہے گھر کی دا اونچا ہے تو پھر اکھی بند کر کے مسلمان یہی جواب دے گا گھر بھی میرے رسول دا اونچا ہے خاندان بھی میرے کملی والے دا اونچا ہے سبحان اللہ گل سمجھ آ رہی ہے اچھا میری گل سنو آج کسی عالم کا پتر ہوئے نا گدی اور مل جائے پیو دی سیٹ مل جائے مدرسے دا مالک بن جائے ہزاراں کتاباں دی لائبریری تے بیٹھ جائے باپ دی بڑی بڑائی جاگیر مل جائے نا تو وہ پتہ کی کہتا ہے کہ میں کی ضرورت ہے محنت کرن دی ابے تھوڑی کیتی ہے لوگاں ہاتھ بھی چومنے لوگاں پیر بھی چومنے شاگرداں نے ادب بھی کرنا ہے احترام سارا کچھ کرنا ہے میری کوئی مینوں ضرورت نہیں محنت کرن دی اپنے آپ نو اس طرح کرنے کی کیونکہ میری بیعت مضبوط ہے ایویں ہے کہ سمجھ اور یقین جانا مسلمانوں کسے دربار تک دی مشین بابے تھوڑی محنت کی تھی ہزاراں لکھاں بابے مرید بنائے میں ان بابے نو نہ بھی پہنچا تو پھر بھی میں جتھے ہی جانا ہے لوگاں میری جتیاں بھی چومنیاں مینوں کی ضرورت ہے کہ لیکن میں تھوڑے کو پوچھنا ایمان نال دسو لوگو یہ تے سارے مطلب ہے کسی عالم کا بیٹا کسی پیر کا بیٹا کسی مفتی کا بیٹا کسی شیخ کا بیٹا ٹھیک ہے بڑی مقام ہے یہ بھی بڑا مقام ہے لیکن ایمان نال دسو جڑا رسول دا بیٹا ہوئے اس تو اونچا بھی کوئی مقام ہے حسن حسین تو اونچا بھی رسول دے پتر نے نا کوئی کسے دا پتر اس حوالے نال حسن حسین دی برابری کر سکتا ہے کہ جڑے نانے دے جانشین ہیں یعنی ایویں نہ مسلمانوں اپنے نانے پاک دے شہزادے اس محبت کے بارے سے جڑی رسول نال لوگاں کیتی ہے پھر جنہاں دے بارے چ رسول نے فرمان جاری کیتے ہیں فرمان جاری کیتے ہیں میرے بچے جنت دے پھول ہیں سبحان اللہ جنہاں دے بارے میرے نبی فرمایا ہے یہ میرے حسن حسین جنت دے جواناں دے جنہاں دے بارے جتھوں تک فرمایا ہے میرے وچوں ہیں میں انہاں وچوں ہاں سبحان اللہ جنہاں دے واسطے سجدے لمبے کیتے ہیں جنہاں واسطے خطبے بڑھائے سمجھ آئی نا جنہاں دی محبت کا درس دیتا ہے
اور جنہاں دے بارے یہ تک آکے جنت ہو جائے گا جڑا انہاں نال پیار کرے جڑا انہاں نال پیار کرے گا انہاں نال اللہ پیار کرے گا. یہ سارے فرمان جنہاں دے بارے وچ تے جنہاں نوں صحابہ چم کے اکھاں تے رکھ دے نے وہ تے نہیں بیٹھے انہاں تے نہیں آگیا میں نانے دی دتی ہوئی شان کافی ہے فرمان آ گئے وہ تے مدینہ چھوڑ کے کربلا دے میدان چاہ کے تے جانا تے کھیل گئے کیوں کھیلے نے دنیا نو دس دیتا ہے جے نانے عزت دیتی ہے نا تے الحمدللہ سبھی دنیا نو دس دیتا ہے کہ نانے نے ایویں نہیں ویکھ کے ایویں نہیں فرمان جاری کیتے جو اسی بیٹی دے بیٹے آسے دنیا نو دسنا چاہنے ہیں جس نانے سانو عزت دیتی ہے تاسا اس دیتی ہوئی عزت دے میرٹ تے پورا بھی اتر گئے میرٹ تے بھی پورے اترے ہیں جڑی شان سانو نانا پاک نے عطا کیتی ہے نا الحمدللہ کسے بے ایمان نو یہ کہنے دی جرات نہیں ہوئے گی کہ نانے نے نواسے سمجھ کے تے شانہ تے انہاں دی عظمتاں تے حدیثاں بیان کیتی گئے جبکہ حسن حسین چے کوالٹی کوئی نہیں کوئی یہ نہ کہہ سکے سجدیاں دے تلے خنجراں دے تلے نمازاں ادا کیتیاں تتیاں ریتاں تے مسلمانوں بچے سمائے لال قربان کیتے سمجھ آئی جے کوئی منگل واسطے استانے تے آیا ہے جے کوئی آیا ہے نا بوئے تے اللہ دی قسم لوگوں جو کارے چے دے کے ٹور دیتا ہے رسول اللہ دی اولاد نے دنیا نو دسے ہے جے نانے ساڑے دے بارے بچے فرمان جاری کیتے نے تے اسی الحمدللہ نانے دے فرمانہ تے پورا اتر کے بھی کائنات رو بھی کھا دیتا اللہ سنو ذرا میں ایک حدیث دا حوالہ دے کے نا پھر کربلا دی طرف سفر کرنے ہیں ایک حوالہ جناب دی خدمت میں پیش کرنے ہیں یہ جڑی حدیث میں بیان کرنی ہے نا یہ دے راوی حضرت ابو ہریرہ حافظ الحدیث صحابہ وچوں یہ حافظ الحدیث نبی پاک دیاں حدیثاں دے حافظ نے یہ حافظ نے تے دوجی حافظہ ام المومنین عائشہ صدیقہ ہے مومن آپ بھی حافظ الحدیث آپ کہندے نے کہ اسی سننا رہے کننا نصلی مع رسول اللہ العشاء الآخر ابو ہریرہ سرکار فرمانے نے عشاء دی نماز ہے تے اسی نبی پاک دے پیچھے پڑھ دیتے تو جس لئے اسی سرکار سجدے چ گئے نا مسلمانوں کیڑے خوش نصیب ہون گے صحابہ جنہاں محمد دے چہرے دی زیارت کی آج جیڑا رسول اللہ دا روضہ ویکھ لوے نا تے شہر ویکھ لوے اللہ دی قسم ہے انہوں پتہ نہیں کتنے کتنے مکاشفات ہو جاندے جنہاں خود کملی والے نو ویکھیا ہوئے حضور دے پیچھے نمازاں پڑھی ہون گیا انہاں دا کیا مقام ہوگا ظہوری صاحب آکے ہاں منظر ہو بیان کیسے الفاظ نہیں ملتے منظر ہو بیان کیسے الفاظ نہیں ملتے جس وقت محمد کا دربار نظر عشاء دی نماز ابو ہریرہ پاک کہتے ہیں رسول پڑھا رہے ہیں اسی پیچھے پڑھ رہے ہیں فَإِذَا سَجَدَ جدوں نبی پاک سجدے وچ گئے وَصَبَ الْحَسَنُ وَالْحُسَيْنُ عَلَى ظَهْرِهِ دوڑتے آئے
صف وچ امام حسن حسین تے نبی پاک دی پشت مبارک تے سجدے وچ سوار ہو گئے. ساڈے نال نہ کلا امام حسین دا ذکر کرتے ہیں کہ سجدے تے پشت تے سوار ہوئے. دوویں شہزادے سوار ہوئے. مولا حسن بھی مولا حسین. کدے کٹے کدے وکھو وکھ آ کے سوار ہوتے رہے. ایک باری نہیں ہوئے کئی باری ہوئے. یہ جڑی روایت ہے یہ بھی کٹھے آئے. بی بی زہرا دے گھر چوں نکلے تے سرکار پہلی صف سن کہ امام سن ادھروں راہ کھلا سی دوڑ دے آئے تے حضور دی پشت دے انور تے سوار. سجدہ لمبا کیتا سرکار نے. کافی دیر تو بعد نا یہ اتے بیٹھے حدیث کہندی ہے فَإِذَا رَفَعَ رَأْسَهُ أَخَذَهُمَا مِنْ خَلْفِهِ أَخَذًا رَفِيًّا وَيَدَعُهُمَا عَنْ ظَهْرِهِ. سجدے تو سر آرام نال چکیا میرے نبی نے ایک نور سجے ہاتھ مبارک نال پشت تو اتاریا دوجے نو بائیں ہاتھ مبارک نال پشت تو اتاریا. چونکہ نماز جاری ہے. نماز جاری سی نا. ایک نو دائیں پاسے بٹھایا دوجے نو بائیں پاسے بٹھایا تے میرے نبی نے دوجا سجدہ فرمایا. اور سنو آگے فَإِذَا عَادَ ادھر رسول دوجا سجدہ کیتا تے دوبارہ دوجے سجدے وچ مڑ پشت دے سوار ہو گئے. سبحان اللہ کہہ لو. ادھر حضور دوجا سجدہ کیتا دوبارہ میرے نبی دے پشت انور تے سوار ہو گئے. تے سننا مسلمانوں حتی قضا صلاتہ اس رنگ جی کملی والے نے پوری نماز پڑھا دیتی. اس رنگ ضرور پوری نماز پڑھا. نماز مکمل ہو گئی. جدو نماز مکمل ہو گئی میرے نبی علیہ الصلوۃ والسلام نے اقعدہما علی فخذین گود وچ دوناں نو بٹھا لیا تے پیار کرن لگ گئے. ابو ہریرہ کہندے کم تو میں کھڑا ہویا میں عرض کی دی یا رسول اللہ ارتہما اجازت دے میں بی بی دے گھر چھوڑ عشاء کا ٹائم ہے اجے نماز رہتی ہے اے بار بار نماز وڈے نال ایویں کھیڈن گے اجازت دیو میں انہاں گھر چھوڑاں. میرے نبی بولے نہیں خاموش رہے. حضرت ابو ہریرہ کہندے نے فبرکت برکتوں اچانک ایک نور دی کرن چمک اٹھی. اچانک بجلی چمکی مسجد نبوی دے وچ بجلی چمکی ساری مسجد روشن ہو گئی. تے سرکار نے اپنے بچیاں نوں فرمایا الحقا بے امکما. ایک دا معنی ہے کہ حضور نے حسن حسین نوں آکھیا انہیں بجلی چمک گئی ہے روشنی ہو گئی ہے جاؤ اس روشنی وچ جاؤ تے اماں کولوں پہنچ جاؤ. تے دوجی روایت وچ دا دوسرا ترجمہ یہ ہو سکتا ہے کہ میرے نبی بجلی نو آکھیا میرے بچیاں نو میری بیٹی دے گھر لے جا. فقال لها اس بجلی نو آکھیا انہاں میرے بیٹے نو لے جا. انہاں دی امی کولوں او بجلی ٹر پئی حسن حسین نو لے کے حتیٰ کہ فاطمہ زہرا داخل کیتا تے نور دی کرن اس وقت واپس آ گئی. لوگ
نو بجلیاں گھر چھوڑاں دیاں سن او کربلا وچ بجلیاں کیوں نہ آئیاں جدو رسول دی آئی مصیبتاں وچ گری بجلیاں کیوں نہ آئیاں میاں محمد بخش فرمایا طاقت ہوندیاں او زور نہ آیا توجہ ہے آکو حسینیت حسینیت آکو سارے بابا حسین طاقت ہمیں زور نہ لایا ادھے بیٹھے من رضائی پانی باج پیاسے کر گئے وہ دین دنیا بسان یہ بھی جناب یہ پہلی مسند احمد بن حنبل میں دوسری روایت ابو نعیم دلائل وچ یہ حدیث لے کے آئے یہ امام حسن دے بارے وچ کان الحسن عند النبی مولا حسن رسول دے کول سن فی لیلۃ ظلماء اندھیری رات وچ وکان یحب حبا شدیدا تے نبی پاک اپنے بچے نال بڑا محبت تے پیار کرتے سن فقالا اللہ اکبر امام حسن نبی پاک فرمایا اذهب الى امی بیٹا امی کو جا میری فاطمہ پریشان ہوئے گی بیٹا ماں کو جا میری فاطمہ پریشان ہوئے گی لوگوں نانے کو ہوئے حسن نانے کو ہوئے حسین تھوڑی دیر ہو جائے تے میرے آقا کہنے جا امی کو تیری ماں پریشان ہوئے گی تے جدوں کربلا وچ حسین آیا ہوئے گا فاطمہ کنی پریشان ہوئے گی کتنی پریشان ہوئے گی نبی دی بیٹی جدوں بچے قربان ہوئے ہونگے جدوں پتراں دیاں لاشاں کربلا دی دھرتی تے گریاں ہونگیاں قسم خدا دی بھلا کوڑ نہیں جدوں بسدا آئی گھر زہرا دا آئی بچیاں نال آباد بی بی آئی تاتا رنگ زیادہ آنکھو سبحان اللہ خواجہ غلام مولانا محمد یار فریدی آمد بڑی اختیار کی آبادن اشاک دے سالار و سر اشاک دے سالار و سر مرسل محمد دے پسر جانو جگر ایوے ہوندے ہم سنیے میرے نبی فرمایا حسن بیٹا جاؤ ماں کو جاؤ اذهب الى امی اپنی ماں وال جا فقلت ابو ہریرہ پاک کہندے نے میں عرض کی تھی اصحاب معاو یا رسول اللہ کلا نہ بھیجو میں بھی نال جانا کلا نہ بھیجو شہزادے میں بھی نال جانا میرے نبی فرمایا اللہ ابو ہریرہ تو نہیں جانا لا تو نہیں جانا
حضرت ابو ہریرہ کہندے نے جدوں سرکار مینوں روکیا تو نہیں جانا، فجاءت برکت من السماء، مسجد نبی دا سین ایویں رسول نے اتاویں کیا آسمان تو ایک بجلی تھلے اترنا شروع ہو گئی۔ ابو ہریرہ کہندے میں دیکھ رہا اکھاں نال مسجد چراغی وچ جمعے دی نماز واسطے ذکر حسین وچ آن والے ایویں بجلی آسمان تو تھلے اترتی آئی تو میرے نبی دے سامنے کھڑی ہو گئی۔ جب حضور دے سامنے کھڑی ہوئی تے بجلی نے آکھیا آقا کلو شہزادے نوں میں پہنچا۔ بھیجو شہزادے نوں میں گھر چھوڑا۔ فمشا فی ضوئہا حتی بلغ الی امی، دی روشنی وچ حسن گئے ماں تک پہنچ گئے، جدو بی بی تک پہنچایا واپس آ گئی۔ مسلمانوں جنہاں دا بچپن ان گزرے، جنہاں دا لڑکپن ان گزرے، جڑے شہزادگی وچ گزرے، جنہاں دا وقت شہزادگی وچ گزرے، حضرت معاویہ فوت ہوئے رضی اللہ تعالیٰ عنہ، یزید بے ایمان خلیفہ بنیا، انہیں قاصد بھیجیا شام وچوں مدینے دا گورنر ولید بن عقبہ یہ دا رشتہ دار آئی، او دے والے نے لیٹر بھیجیا ابا فوت ہو گئے، جلدی کر دسنا نہیں کہ حضرت معاویہ فوت ہو گئے۔ 4 بندیاں نوں بلا، کنوں؟ عبداللہ ابن عباس، حضرت عبداللہ ابن عمر، حضرت عبداللہ ابن زبیر تے امام حسین، یہ 4 بندے مدینہ شریف سارے ہیں تو معتبر ہیں، انہاں بیعت کر لئی تے سارا مدینہ بیعت، جلدی بلا تے دسنا نہیں ابے دا میری بیعت لے، یہ میرا حکم ہے۔ عشاء دی نماز دا ٹائم ہے، مسجد نبوی وچ نماز پڑھی گئی، امام حسین تے عبداللہ ابن زبیر یہ دونوں حضرات بیٹھے ہوئے تے قاصد آ گیا، ولید بن عقبہ جی تانوں گورنر نے بلایا، دونوں حضرت عبداللہ ابن زبیر اٹھ کے چلے گئے گھر، امام حسین اپنے گھر تشریف لے آئے، بھراواں نوں جمع کیتا، بنو ہاشم جمع کیتا، فرمایا ولید نے بلایا، مینوں نہیں سمجھ آندی کی مسئلہ، لگتا ہے کوئی خاص بات ہے، اگے کدے اس طرح رات دے ٹائم نہیں بلایا۔ 12 نوجوان بنو ہاشم امام حسین نال لے رات دے ٹائم ولید دے کولوں پہنچے، گورنر ہاؤس میں جواناں نوں باہر کھڑا کیتا، باہر رہنا، اندر مروان بے ایمان ہے، متا کوئی شرارت کرے، جے شرارت کرے تو اندر آنا ورنہ نہ آنا۔ حضرت اتھے پہنچ گئے، کیویں بلائے ہو سکا قبلہ حضرت معاویہ دی طرفوں پیغام یزید دی بیعت لینا چاہتا، تاں کون بلایا، فرمایا میں انج بیعت نہیں کراں گا، میرے جیسا بندہ چھپ کے بیعت نہیں کر سکتا، میں مشورہ کراں گا احباب نال، دیکھاں گا یزید دی پوزیشن، پھر بعد میں بات کراں گا۔ انہیں کہا ٹھیک ہے قبلہ تسی جاؤ، وہ دل وچ نرمی آئی، رحمت آئی، ٹھیک ہے تسی جاؤ، امام مڑے واپس، مروان لانتی پچھوں بیٹھ آئی، انہیں کہا اس تو اچھا موقع حسین نو قتل کرنے دا اور کوئی نہیں، کلے اندر آئے واپس نہ جامن دے، یا بیعت لے یا قتل کر۔ امام حسین دے کرنا دے آواز پئی، آپ مڑ کے پیچھے آئے، فرمایا او ابن مرجانہ تیری کی جرت ہے تو علی دے بیٹے نو قتل کرے، تیری پاور کی علی دے لال نو اطلاع میں جرت ہے تے بیرا، بے ایمان نہ نکلیا۔ امام واپس آ گئے، باہروں غازی عباس حسین دی آواز سنی، ویر ہوندے بلی زور کمر دا، حسین دا اے ویر عباس کمر بنی ہاشم، جدو علی اکبر تے حضرت غازی عباس
مدینے دیاں گلیاں میں ٹردے آنا کدی قسمیں عورتاں مرد چھتاں تے چڑھ کے گلیاں بازاراں وچ زیارت واسطے جمع ہو جاندے ہیں تے آدے ہیں اینوں لگدا ہے جویں 14ویں دن چن مدینے وچ چڑھ آئے نے غازی عباس حضرت غازی عباس نے آواز اونچی سنی تے فوراً اندر آئے امام حسین نے ٹھنڈا کیتا نانا کوئی گل نہیں واپس چلیے واپس آ گئے جدا صبح ہوئی مشورہ کیتا بنو ہاشم دے نال مدینہ شریف چھ میں گوئیاں شروع ہو گئیاں امام حسین نے طے کیتا مکے چلے جانے حج دا موسم ہے نانے دا مدینہ یزید دی فوج بے حرمتی نہ کرے ادھر آ کے کتے جناب مسئلہ نہ کھڑا کر دے مسلمانوں توجہ کرنا امام علی مقام نے مشورہ کیتا پیراواں دے نال طے ہویا کہ حج کرن واسطے مکہ مدینہ طیبہ تو مکہ پاک چلے جانے تیاریاں ہو گئیاں مستورات تیار ہویاں ازواج تیار ہویاں بہناں تیار ہویاں بھرا تیار ہو گئے مدینے والے نوں پتہ لگا کہ نواسہ رسول مدینہ چھوڑ کے مکے پاک جا ہوئے سارا مدینہ امڑ آیا عورتاں گلوں بیبیاں گلوں چلیاں گئیاں مرد حضرت امام حسین دی بارگاہ دھاڑا مار کے روندے ہوئے آ گئے نا قبلہ نہ جاؤ تواڈے نال مدینے دیاں رونقاں تواڈے نال شہر رسول دیاں بہاراں تسی نہ جاؤ آپ نہ جواب آیا یزید پلید لانتی خبیث میرے نانے دے شہر وچ حملہ کرے گا میں نانے دے شہر دا امن خراب نہیں کرنا چاہتا مکہ المکرمہ حج واسطے جا رہے ہیں پریشان نہ ہو مطمئن کر کے توڑیا کہ رات دے ٹائم اماں دی قبر تے آ گئے کون آئے بی بی زینب آئی تے امام حسین پاک آئے اماں دے قبر دے پیراں والے پاسوں بیٹھ کے امام حسین رو پے اماں نانے دے دین تے کڑا وقت آ گئے تے اماں میں لگ دے میں مدینہ چھوڑنا پے گا میں تیرے کو آیا سب تو پہلے اجازت تیرے کو لینی ہے ماں تو میری ماں ہے رسول دی بیٹی ہے دعا بھی کر اجازت بھی دے میں مکہ المکرمہ جا رہے ہیں مسلمانوں بی بی زینب تے امام حسین بی بی زہرا دی قبر تے بیٹھ کے دیر تک روندے رہے مڑ نانا پاک تے روضہ پاک تے آئے اٹھے آ کے سلام نیاز پیش کیتے تے روندے رہے پھر مولا حسن دی بارگاہ پاک وچ گئے جنت البقیع وچ امام حسن دی قبر مبارک تے حاضر ہوئے دوسرے دن جدے صبح دا ٹائم ہویا قافلہ آل بیت روانگی واسطے تیار ہویا تو منظر کی بنیا گلی گلی مدینے دی چیخ پئی جدوں کربلا دا شاہ سوار ٹریا ات جگر حسین دا جان دائے او کیویں چھوڑ کے بچی بیمار ٹریا ٹریا کوئی نہیں گھرا چوں سائم جویں بی بی فاطمہ دا دلدار ٹریا روندا ہویا حسین دی شان سائم چندرے اماں دے حجر مار ٹریا حضرات گرامی قدر سفر شروع ہو گیا مدینہ طیبہ تو مکہ مکہ المکرمہ آئے مکے والیاں دے وچ اللہ جاندا ہے جشن دا سماں ہو گیا رسول دی اولاد پاک آ گئی بڑی تعظیم تے ادب کیتا عمرہ کیتا حج دے ایام رجب دے مہینے وچ مدینہ پاک تو ٹرے شعبان وچ جناب والا اینڈ والیاں تاریخاں وچ امام حسین پاک مدینہ طیبہ مکہ المکرمہ پہنچ گئے جدوں مکہ پاک پہنچے
تے کوفے والیاں دے خط آنے شروع ہو گئے. ایک نہیں، دو نہیں، چار نہیں، پانچ نہیں، 10 نہیں، 15 نہیں، 20 نہیں، مسلمانوں 18,000 خطوط آئے امام حسین دے کولوں مکہ المکرمہ وچ. تے ہر خط دے اندر لکھے ہویا کی ہے اللہ اکبر. کوفے دے لوگاں نے آکھیا او حسین اے امام اسی تیرے شیعے تے تیرے بابے علی دے شیعے ہیں، مطلب ہے تواڈے گروہ نال تعلق رکھن والے ہیں، اساں تواڈے نال پیار کرن والے ہیں تے حضرت مولا علی پاک نال پیار کرن والے ہیں. مہربانی کرو یزید دی بیعت اسی کوئی نہیں کرنی، سانو یزید دے رحم و کرم دے نہ چھوڑو. سانو جناب والا اپنے کول ساڈے کول تشریف لے آؤ، آؤ تے جناب خلافت دی باغ دوڑ سنبھالو. اگر تساں نہ آئے قیامت والے دن تواڈے نانے دی بارگاہ وچ عرض کران گے کہ حسین نے اپنی ذمہ داری دا احساس نہ کیتا. اس وقت نواسہ رسول جگر گوشہ بطول مدینہ طیبہ تے مکہ وچ موجود ہیں. سانو یزید دے رحم و کرم دے چھوڑ دیتا گیا. آقا حسین تشریف لے آؤ، تشریف لے آؤ. اور مسلمانوں کلے خاطی نہ بھیجے بلکہ بندیاں دے وفد بھیجے مکہ المکرمہ وچ. مہربانی کرو آؤ. امام حسین تیاری کرن لگ گئے. اوہی حضرات جڑے مدینے وچ ہن او مکے وچ بھی حج دے موقع تے آئے ہوئے ہن. حضرت عبداللہ ابن عمر، حضرت عبداللہ ابن عباس، حضرت عبداللہ ابن زبیر، حضرت محمد بن حنفیہ، حضرت عبداللہ ابن جعفر یہ بار بار آئے امام دی بارگاہ وچ تے عرض کیتی آقا حسین کوفیاں تے اعتبار نہ کرو، اے بابے علی نو دھوکا دین والے، اے تواڈے بڑے بھائی امام حسن نو دھوکا دین والے. اگرچہ 18,000 خط آ گئے لیکن سانو انہاں تے کوئی اعتماد نہیں. اے کل تہاڈا ساتھ چھوڑ دے سن، یزید پرید دے نال کھڑے ہو جا سن. تہاڈی شان عزیز ہے، تہاڈا مقام عزیز ہے، تہاڈیاں جاناں دی بڑی قیمت ہے، تہاڈی عزت بڑی عزیز ہے. نہ جاؤ. مسلمانوں امام علی مقام نے جدوں انہاں ساریاں مجبور کیتا امام فرمایا گل دین دیے، گل شریعت دیے، گل میرے نبی دے دین دیے. تواڈے مشورے دے مطابق میں خود نہیں جاندا، مسلم بن عقیل نو بھیج دینا، او جا کے حالات دا جائزہ لیندے نے. حالات دا جائزہ لے کے جو او خبر دیون گے او دے مطابق اگلا فیصلہ کراں گا. انہاں کہا جی بالکل ٹھیک ہے، اس بات تے اسی مطمئن ہیں. لوگوں حضرت مسلم بن عقیل نو اپنے دو شہزادیاں دے نال امام حسین نے عراق وال بھیج دیتا، کوفے وال. امام مکہ المکرمہ ٹھہرے رہے. حضرت گرامی قدر حضرت مسلم بن عقیل کوفے پہنچے. کوفے والیاں نو پتہ چل گیا حسین پاک دا قاصد آ گئے، مولا علی دا بھتیجا آ گئے، حسین دا چچا داد بھائی آ گئے. عورتاں مرد امڑ آئے کوفے شہر دے چوک وچ، ہاتھ چومے پیر چومے. مسلمانوں بڑیاں خدمتاں، کوئی آکھے قبلہ میرے گھر، کوئی آکھے قبلہ میرے گھر، میرے گھر. رات نو عشاء دی نماز تو بعد امام حسین دی بیعت دا سلسلہ شروع ہویا. حضرت مسلم بن عقیل دے دستے مبارک دے 18,000 بندے نے رات وچ بیعت کر لئی. دوجے دن شام تک 40,000 تک بندے پہنچ گئے جنہاں بیعت کر لینا کا قبلہ حسین پاک تشریف لے آون، اسی اشاریاں تے جوانیاں قربان کر دیاں گے، اسی رسول دے پتر واسطے کٹی مری جاواں گے، لیکن یزید بیعت نہیں کریں گے. حضرت مسلم بن عقیل نے تیسرے دن خط لکھیا کہ عرض کی دی آقا حسین حالات بڑے سازگار ہیں، تشریف لے آؤ. اللہ اکبر. کوفے والے لوگ تہاڈی محبت پہ چین ہیں. 40,000 بندہ میرے ہاتھ پہ تہاڈی بیعت کر چکا ہے اور کٹن مرن واسطے تیار ہے. مسلمانوں قاصد اونٹنی تے چڑھیا. اللہ اکبر. ریگستان دا سفر طے کر کے مکہ المکرمہ پہنچا. انہیں آکھیا قبلہ حالات سازگار ہیں، تسی تشریف لے آؤ. امام تیاری چکیتی. مڑ بھی صحابہ نے عبداللہ ابن عمر، عبداللہ ابن عباس انہاں ساریاں روکیا کہ نہ جاؤ، انہاں دا کوئی اعتبار نہیں. آپ نے فرمایا ہن میرے کولوں کوئی راہ باقی نہیں بچدا. جے قیامت وچ انہاں میرے تے سوال کر دیتا نانے دی بارگاہ وچ کہ جدوں اسی یزید تے رحم و کرم تے ساں اسی بیعت بھی کر لئی آئی، حسین کیوں نہ آئے؟
تواڈے دین تے یزید حملہ آور آئی، تواڈی شریعت نو تبدیل پیا کردا ہے، اے تواڈا بچہ زیادہ حق رکھدا ہے تواڈے دین تے قربان ہوندا، لیکن بیٹھے رہنا ہے۔ اس واسطے مینوں گدی چھوڑنی پیندی ہے، مینوں مکہ چھوڑنا پیندا ہے، مینوں جانا پیندا ہے۔ لوگو امام حسین نے دس دیتا جدو دین تے کڑا وقت آوے پھر مسلمانوں رسول اللہ دی اولاد میدان عمل وچ نکل پیندی ہے، کدے گھراں وچ نہیں بیٹھی رہندی۔ اللہ اکبر، امام تیاری کیتی، مکہ المکرمہ تو جدوں باہر آ گئے، امام باہر نکلے تے آخری مرتبہ حضرت زینب دے شوہر پاک عبداللہ ابن جعفر جڑے سکے بہنوئیان بی بی زینب دے شوہران جعفر ابن طیار دے بیٹیاں اے ملن واسطے آئے، حسین میں آخری بار آیا، مہربانی کرو نہ جاؤ، میرا دل مطمئن کوئی نہیں۔ امام فرمایا اے چاچا دے بیٹے عبداللہ، میں تنوں کی دساں، راتی میرے خواب وچ نانا جان تشریف لے آئے نے، انہاں مینوں ایک حکم دیتا ہے تے آکھیا نے بیٹا حسین اس حکم دے عمل کرنا ہے، مینوں حکم دی تعمیل واسطے جانا پیندا ہے۔ حضرت عبداللہ ابن جعفر نے آکھیا کی حکم دیتا ہے؟ فرمایا حکم دے کے نال ہی فرمایا ہے میرا پتر دسنا کسے نوں نہیں، لوکاں نوں آپ ہی پتہ چل جائے گا، دسنا کسے نوں نہیں، لوگاں نوں آپ ہی پتہ چل جائے گا۔ میں دسن واسطے مجبور ہاں۔ پیر باؤ رحمۃ اللہ نے اس راز کی طرف اشارہ کیا، آپ فرمان دینا عاشق سوئی حقیقی یارو، او جڑا قتل محبوب دے مننے زبان ہلے تے سر نہ کھچے، او توڑے 100 تلوار کھنے ہوں، سچا عشقی حسین علی دا پاؤ، او ساتے میں تیرا زنا بھنے۔ ادھروں امام ٹر پہ، ادھروں یزید دے کتیاں نے جڑے کوفے رہتے ہیں فوراً یزید نو خبر پہنچائی۔ مسلم بن نقیر دے حق 40,000 بندے نے بیعت کر لئیے۔ نعمان بن بشیر جڑا گورنر ہے تیرا، انہیں کوئی روک ٹوک نہیں کی تھی، وہ آل بیعت نال ملیا ہوئے۔ اس واسطے فوری انتظام کر ورنہ تیری خلافت تیری حکومت نو خطرہ ہے۔ یزید بے ایمان نے فوراً قاصد بھیجیا بصرے، ابن زیاد گورنر ہے، انہوں آکھیا فوراً بصرے دی گورنری تو معزول کر کے میں تینوں کوفے پہ بھیجنا، کوفے دا گورنر تو ہے۔ نعمان بن بشیر نو میں معزول کر دیتا، یہ صحابی آئی میرے نبی دا 7-8 سال دی عمر جس دیدار کی تائی، ایک میں آل بیت نال دگا کریا، انہیں کوئی جناب سختی نہیں کی تھی، نہ روکیا نہ ٹوکیا، کسے قسم دا کوئی مسئلہ نعمان بن بشیر نے نہیں کیتا۔ مسلمانوں یزید دا آدھر آیا، ابن زیاد ٹریا 50 بندے دا گروپ لے گئے، مکے تے مدینے والے لوگاں دا لباس پوا کے آپ بھی پا کے تاکہ میں کوفے جاواں تے لوگ آکھن امام حسین آ گئے، کوئی رکاوٹ نہ کرے۔ 40,000 بندہ بیعت کر چکے۔ مسلمانوں مغرب تو عشاء دے درمیان دا وقت آئی، اے بے ایمان کوفے وچ پہنچیا، حجاز مقدس دا لباس پایا ہویا آئی، سر تے امامہ بنیا ہویا آئی، اونٹنی پہ سوار آئی، لوگ دوڑ کے آ گئے، حسین آ گئے، واہ واہ حسین، مرحبا یا حسین، مرحبا یا حسین دے نعرے لگن لگ گئے۔ اے بے ایمان چپ کیتا، گورنر ہاؤس پہنچ گیا۔ جدوں گورنر ہاؤس پہنچا، اللہ اکبر، انہیں نعمان بن بشیر نو جا کے وہ لیٹر دکھایا، انہیں آکھیا یزید نے تینوں معزول کر دیتا ہے، آج تو بعد میں گورنر کوفے دا، میرے آرڈر جاری ہو گئے۔ حضرت محترم نعمان بن بشیر معزول ہو گئے، ایک بے ایمان گورنر ہاؤس تے قابض ہو گیا۔ عشاء دی نماز تو بعد انہیں بندے بھیجے کہ کوفے والے گورنر ہاؤس کے سامنے
جمع ہو جاؤ تواڈے نال حسین ابن علی مخاطب ہوندے نے لوگ خوش ہو گئے امام حسین آ گئے سارا کوفہ جمع ہو گیا ہزاراں دی تعداد وچ مسلم بن عقیل سرکار بھی آ گئے مسلمانوں اے بے ایمان جدوں چھت تے چڑھیا انہیں او لباس حجازیاں والا اتاریا اتنا قوم نے ویکھیا نہ کہتے ابن زیاد لانتی ہے انہیں آکھیا سنو اج تو بعد گورنر کوفے دا میں ہاں خبردار جنہیں یزید امام حسین دی بیعت کر لئیے میں توانوں بیعت فوراً بیعت حسین توڑ دیو ورنہ اے تواڈے سر تواڈیاں گردناں تے سلامت نہیں رہن گے اللہ اکبر تے جڑا یزید دی بیعت کرے گا دولت نال اونوں مالا مال کر دتا جائے گا دھمکی بھی دتی دولت دا لالچ بھی دتا مسلمانوں اے بے وفا کوفی جڑے خط لکھن والے ہیں ہزاراں دی تعداد وچ لیٹر آئے جڑے آدھے اساں تیرے بابے علی دے شیعہ ہیں اساں تیرے حسین شیعہ ہیں یعنی تواڈا گروہ ہے آؤ سانو یزید دے رحم و کرم تے نہ چھوڑو کتاباں دے وچ لکھیا پیا ہے جڑیاں کتاباں اٹھا لو جڑے مکتب فکر دیاں کتاباں اٹھا لو اے بات انہاں وچ درج ہے مسلمانوں اے کوفی بے ایمان ایک دھمکی ابن زیاد دی برداشت نہ کر سکے اللہ اکبر دوجا جدوں دن چڑھیا آہستہ آہستہ مسلم بن عقیل کانڈ کرن لگ گئے عصر دی نماز دا ٹائم ہویا تے کوفے دی جامع مسجد وچ مسلم بن عقیل نماز پڑھاون واسطے آئے 18,000 بندے نے پچھوں نماز ادا کی تھی ایک تعداد اندر تکبیر تحریمہ کی 18,000 بندے دا اجتماع تے جدوں 4 رکعتی نماز وچ مسلم بن عقیل نے سلام پھیریا تے پچھوں ایک نمازی نظر کوئی نہ آیا سارے گھراں نو دوڑ گئے رسول دا شہزادہ خاندان بنو ہاشم دا پھل کلا باقی بچ گیا آپ حیران پریشان ہو گئے اے جڑے خط لکھن والے ہیں جڑے لیٹر لکھن والے ہیں جڑے جناب والا محبتاں پیش کرن والے ہیں کدھر گئے چھوٹے چھوٹے 2 بچے حضرت مسلم بن عقیل دے آپ دے نال اور مسلمانوں آپ ہن پہلے جڑے اکھاں بچھا کے بیٹھے ہوئے ہیں ہن دروازے بند کر کے اندر وڑ گئے ایک ایک دروازے تے جا کے مسلم بن عقیل نے آکھیا او کیڑے پاسے چلے گئے او کیڑے پاسے تہاڈی بیعت ٹر گئی مسلمانوں لیکن انہاں ظالماں نوں کچھ نہ ہویا کوئی انہاں نوں پتہ نہ چلیا حضرت مسلم بن عقیل نو اپنے بچیاں دی فکر اپنی ذات تو بھی زیادہ ہو گئی کہ میں بچے کی دے حوالے کراں قاضی شریح اے حضرت مولا علی دے دور دا قاضی آئی مسلم بن عقیل انہاں دے کولو گئے او دے گھر گئے دستک دتی اندروں آیا آپ نے بیٹے او دے حوالے کیتے فرمایا قاضی شریح اے میرے بچے تیرے کول امانت نے انہاں دی حفاظت کریں بس چلے تا انہاں نو مدینہ شریف پہنچا دیں میں جانا تے میرا رب جانے مسلمانوں ایک ایک گھر گئے کوئی پناہ دیون واسطے تیار نہ ہویا ایو جائے نمازیاں نو کی کرے سو امریکہ چاہتا ہے ایو جائے نمازیوں میں کفر چاہتا ہے ایو جائے نمازیوں میں یہ جڑے کلیاں نمازاں پڑھن تا سانو کی ٹینشن ہے یہ دین دے اوکھا وقت آوے تا مڑ نیڑے ہی نہ آوے یہ رسول دی عزت و ناموس تے کوئی حملہ آور ہوئے آل تے کوئی عزت و عظمت دے حملہ آور ہوئے نمازی صاحب دی کن تے جون نہ رنگے یہ حضور دے اصحاب دی عزت تے کوئی حملہ آور ہوئے نمازی صاحب نو کافر نہ چڑھے مسلمانوں ایو جائے نمازی شیطان نو بھی مطلوب ہیں تے ایو جائے نمازی شیطانی طاقتاں نو بھی مطلوب ہیں اے جڑے مسلم بن عقیل دے نمازیاں عصر دی نماز وچ پہلی رکعت 18,000 آخری رکعت ایک ہی کوئی نہیں ایک ایک بوئے تے امام مسلم بن عقیل گئے آخرکار حضرت حانی بن عروہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر گئے مسلمانوں 80 سال دی عمر دائے بندہ مولا علی دے نال وقت گزارا نالا جدوں او دے بوئے تے گئے اس نے دروازہ کھولیا تے مسلم بن عقیل انہیں آکھیا قبلہ میرے پاور تا نہیں توانوں بنا دیوان دی لیکن رسول اللہ دی اولاد ہو گھر جا گئے اور میں واپس
واپس نہیں مڑیندا، اپنے گھر لے آندا، اندر بٹھایا۔ توجہ کیجئے گا مسلمانوں، حضرت حانی بن عروہ دے گھر مسلم بن عقیل پاک رضی اللہ تعالیٰ عنہ ایک دن، دو دن، تین دن گزر گئے، آپ انہاں دے گھر موجود ہیں۔ اس ابن زیاد نو پتہ چلیا، سارے کوفے دے لوگ آئے، حانی مینوں ملن واسطے نہیں آیا، کسے دسیا او دی طبیعت خراب ہے، وہ بیمار ہے، اس واسطے ملن نہیں آیا۔ انہیں اپنے ایک نوکر نو نال لیا، اس آکھیا چل جا کے پتہ کر آئیے حانی بن عروہ دا، وہ کوفے دے سرکردہ لوگاں میں شامل ہے۔ ابن زیاد مسلمانوں نوکر نو نال لے کے حضرت حانی نو پوچھن واسطے ٹریا کہ کوئی بندہ حانی نال پیار کرن والا، اونوں پتہ چلیا تے او دوڑ کے حضرت حانی کول آیا۔ اس آکھیا بے ایمان پوچھن آندا پیا، انہیں خبر دتی تے او ٹر گیا۔ حضرت حانی بن عروہ نے امام مسلم بن عقیل نو آکھیا اے بے ایمان میرے کول آ رہا ہے، کلا آ رہا ہے، سپاہی نال کوئی نہیں، ایک نوکر نال ہوئے گا، تسی کمرے وچ اندر بیٹھ جاؤ، جس ویلے میرے کول آ جائے میں پانی منگا تے تانوں میں اشارہ دیاں گا، آؤ تلوار مارو تے اس بے ایمان دا حصہ ختم کر دینا، جے ایک قتل ہو گیا دوبارہ کوفے والے تواڈے نال ہو جاون گے، ایک کام تسی کرنا ہے۔ مسلم بن عقیل پاک فرمایا ٹھیک ہے۔ مسلمانوں ابن زیاد آیا گلاں کرن لگ گیا، عیادت کی تھی، تمارداری کی تھی۔ حضرت حانی بن عروہ نے آکھیا پانی پلاؤ تے دروازے وال نگاہ اٹھائی، مسلم بن عقیل نہ آئے، وہ چپ ہو گئے۔ 10 منٹ بعد اس پھر آکھیا پانی پلاؤ تے مڑ دروازے میں ویکھا، حضرت مسلم بن عقیل مڑ بھی نہ باہر آئے۔ جنا تیسری آری انہیں پانی منگیا تے ادھر ادھر ویکھیا، جڑا نوکر ابن زیاد دا اس کا جلدی کر اٹھی دارالامارہ تے چلیے، انہیں اٹھایا زبردستی باپ پکڑ کے تے گورنر ہاؤس وچ لے آندا۔ اس کا تانوں پتہ نہیں چلیا، اس کا نہیں چلیا، اس کا حانی تینوں قتل کراونا چاہندا ہے۔ پانی دے بہانے جدوں ہی وہ پانی منگدا ہے دروازے وال ویکھدا ہے، مینوں شک پہ گیا اندر کوئی بندہ بیٹھا ہوا ہے جس دے ذریعے تیری جان ختم کراونا چاہندا ہے۔ حضرت حانی بن عروہ اٹھے گھر وچوں اندر کمرے وچ گئے تے رو پے، آکھن لگے مسلم بن عقیل اس تو بڑا چنگا موقع اس بے ایمان نو قتل کرنے دا ہور کوئی نہیں، میں 3 باری پانی منگیا تسی باہر کیوں نہیں آئے، آ جاندے بے ایمان قتل ہو جاندا تا قصہ تمام ہو جاویا۔ مسلمانوں رسول دے گھر دے صرف نو ویکھو، دشمناں واسطے نبی پاک دے خاندان دا طریقہ کار ویکھو۔ حضرت مسلم بن عقیل رو پے، عرض کی تھی حانی، فرمایا حانی میں جدو پہلی باری تو پانی منگیا میں نیام تو تلوار کٹ کے باہر آون لگا تے میرے رسول دا میرے نانے دا فرمان مینوں یاد آیا کہ مومن کسے نوں دھوکا دے کے نہیں ماردا۔ توجہ ہے جان دے لالے پے ہوئے، توجہ کریں اپنی جان خطرے چھوڑے، بچیاں دا پتہ نہ ہوئے کہ بچے کتھے ہیں، ہاں قاضی شرائع دے گھر ہیں پتہ نہیں امن میں چاہیں یا نہیں۔ مسلمانوں اس کا جدا تو ساتھو چیاری پانی لگے مڑ میں نکلے، جدا مڑ میں نکلیاں تلوار نو ہاتھ پایا دروازے دے کول آیا، ول مینوں نبی پاک دا فرمان یاد آ گیا، مومن دھوکے نال کسے نوں نہیں ماردا، میں اس واسطے باہر نہیں آیا۔ حضرات گرامی توجہ کرنا، اللہ اکبر۔ حضرت حانی رو پہ، خاندان رسول والے ہو، تہاڈا مقام کچھ وکرا ہے، تہاڈا مقام، تہاڈی شان، تہاڈا عزت، تہاڈا بھرم، اے نال ایدا رنگ ہی کچھ نرالا ہے۔ حضرات گرامی قدر، اس بے ایمان نو پتہ چل گیا کہ حانی میرے نال غداری کرنا چاہندا ہے، انہیں بلایا حانی نو،
چوا لیا گورنر ہاؤس وچ تے جدوں تھپڑ مارے او دے منہ تے 80 سال دے بزرگ نوں مارنا شروع کیتا او دے نک چوں خون منہ چوں خون او دے قوم دے بندیاں نوں پتہ چلا او جناب گورنر ہاؤس دا گھیرا پا لیا انہاں کا بے ایمانہ ساڈا بندہ سانوں واپس دے ورنہ سی تیرے نال جناب والا او حشر کریں گے کہ تو یاد کرے گا ایتھے جناب محترم اس نے مڑ ایک چال چلی بے ایمان نے اس حضرت عانی دے کو دوست نو آکھیا حضرت عانی نو چھوڑ کے جا تو انہاں نو آکھ ہانی بالکل امن چن سکون چن کوئی مسئلہ نہیں ٹینشن نہیں ہے میں غلط خبر ہے کہ ابن زیاد نے ہانی نو مارے انہیں آ کے جدو اعلان کیتا بندہ دوست آئیو چپ کر کے چلے گئے اس بے ایمان نے پوچھا تفس مسلم بن عقیل کتے انہیں آکھیا نہیں مر جاواں گا مینوں کوئی نہیں پتا قتل کرا دیتا حضرت ہانی دے گھر مسلم بن عقیل ہانی شہید ہو گئے تے آپ نوں پتہ چل گیا آپ او دے گھروں باہر آئے تے مسلمانوں کوفے دی گلیاں دے اندر رات دے 12-1 دے ٹائم ایک گھر گئے سارے دروازے بند توہ نام دی ایک عورت آلے بیت نال پیار کرن والی او دا دروازہ جا کھڑکایا مائی کلی گھر وچ موجود آئی وڈیری عمر دی آئی انہیں دروازہ کھولیا مسلم بن عقیل سامنا کا قبلہ تسی کون ہو فرمایا میں مسلم بن عقیل ہاں علی پاک دا بھتیجا انہیں اندر داخل کیتا جا کے چار پائی تے بٹھایا کھانا تازہ تیار کر کے پیش کیتا تے عرض کی دی اندر بیٹھ جاؤ او دے بیٹے دا نام اسد آئی اے بے ایمان بار گیا ہویا راتی واپس آیا تے ویکھیا تے مسلم بن عقیل گھر وچ موجود ہیں اما نو کہن لگا ہے کون ہے انہاں کہ مسلم بن عقیل اے فوراً چپ کے جائے اٹھیا قصر عمارت وچ پہنچیا اوتھے جا کے انہیں جناب ابن زیاد دے گھوڑیاں نو آکھیا مسلم بن عقیل ساڈے گھر اللہ اکبر فوجاں آ گئیاں حضرت مسلم بن عقیل دا گھیراؤ کیتا علی دا بیٹا علی دا بھتیجا عقیل دا پتر باہر آ گیا تلوار لے کے اس وقت حضرت مسلم بن عقیل نے تلوار چلائی مسلمانوں کئیاں نو جہنم حاصل کیتا آخرکار بے ایماناں نے زخماں نال چور چور کر دیتا اٹھا کے ابن زیاد دے سامنے لے گئے رات رکھیا تے جنا صبح دا ٹائم ہویا علی پاک دے بھتیجے نوں اس بے ایمان ابن زیاد نے اپنے قصر العمارت کی چھت تو تھلے گرایا زمین تے آئے تے آپ اللہ دے حاضر ہو گئے مسلمانوں جان اللہ دے حاضر کر دیتی اے ہم وہ کلمہ پڑھن والے اے ہم نمازاں پڑھن والے اے ہم بیعتاں کرن والے اے ہم پیار دے تابعدار مسلمانوں مسلم بن عقیل شہید ہو گئے تے قاضی شریح نوں پتہ چلیا تے گھر وچ آیا ویکھیا تے مسلم بن عقیل دے بچے 7-8 سال عمر دے بیٹھے ہوئے سن شالا کوئی او پردیسی نہ تھی میں تے ککھ جنا دے پارے میاں محمد بخش فرمایا دکھیے دی گل اور دکھیاں جانے تے سکھیے کی خبراں سجن جنا دے موت میں مارے تے تک تک رومن قبراں حضرت قاضی شریح رو پہ جنا بچیاں نو ویکھ کے رونے دو بچے نے آکھیا چاچا ان پیاروں نے جویں یتیماں نو لوگ ویکھ کے روندے نے اسی یتیم تے نہیں ہو گئے قاضی شریح آکھیا میرا پتر میں تانوں کی دساں انہاں کا نہیں سانو دسو صورت یار انہاں کا تواڈے ابے نوں ابن زیاد شہید کر دیتا ہے اولاد والے پردیسی غریب الوطن مسافر ابے دے نال آئے پاپے دے شہید ہون دی خبر مل گئی علی دے لالاں دے دلاں تے کی گزری ہوے گی کیوں آل رسول دی رل گئی ہے او وچ بن کربل دے کیوں آل رسول دی رل گئی ہے وچ بن کربل دے کیوں آل رسول دی رل گئی ہے وچ بن کربل دے کئی بار ظلم بھی چل گئی ہے اور بچ بن کر بل دے قاضی
دسیا میرا پتر تھوڑے ابا جان شہید ہو گئے. بچیاں نے آکھیا چاچا ایک احسان کر ساڈے تے, ہن ساڈے سر تے کوئی نہیں رہا, سانو مدینے پہنچا. ساڈی اماں سانو یاد کردی ہوئے گی, سانو مدینے پہنچا. ساڈے سر تے کوئی نہیں, ابا جان ٹر گئے, اساں علی دے نال نبی دے گھرانے والے, سانو پہنچا. اسی تیرے نال وعدہ کرنے حوض کوثر دے جام پلاواں گے. مسلمانوں قاضی ڈھائی مار کے رومن لگ گیا. اسا کیا پترو پرسوں ایک قافلہ جا رہے ہیں مدینہ شریف, کوفے جو نے جانا ہے. میں پتر نو کہاں گا میرا پتر تانوں قافلے نال رلا دے گا تے تسی پہنچ جاؤ گے مدینہ پاک. اس قافلے وچ میرے عزت کرنے والے بندے نے او تانوں مدینہ پہنچا دین گے. مسلمانوں جدوں دن آیا اذانہ دے ٹائم, قاضی شرح نے پتر نو اٹھایا, بچیاں نو اٹھایا, ننے ننے نندرائیں جو اٹھائے گئے, نندرائیں جو اٹھائے گئے. معصوم بچے رسول دی اولاد دے تے ٹوریا او اثر دے نال تکھے تکھے ٹوریا کوفے شہر تو باہر آ گئے. جدوں باہر آئے تے قافلے دے سواریاں دی اونٹاں دی قدماں دی دھول اڑدی ہوئی نظر آندی پئی آئی. اس قاضی شرح دے پتر نے آکھیا او سامنے قافلہ پیا جاندا ہے, دوڑو مل جاؤ گے, انہاں نو کہنا او تانوں مدینے پہنچا دین گے. بچے دوڑ پے, پتھریلی زمین, سنگلاخ چٹانا, رسول دے گلشن دے پھل ٹرے دوڑے لیکن قافلے نو نہ پہنچ سکے. اونٹاں دی رفتار نو کون پہنچے, پیر لہلوہان ہو گئے. مسلمانوں زخمی ہو گئے, پیر سارے ٹرن دے قابل نہ رہے, جتیاں ٹوٹ گئیاں. آخرکار پیاس تو بھی نڈھال ہو گئے. سورج چاشت دے ویلے تے آ گیا. کھجوراں دا جھنڈ آئی او دے کوکھ دے اندر, دو میں بھرا ایک بہن گلے لا کے بہ رہے. عورتاں کوفے دیاں چشمے تو پانی بھرن واسطے آئیاں تے ایک عورت نے جناب کھڑا پانی پایا تے پانی جو نہ بچیاں دیاں تصویراں ایک دوجے نو گلے لا کے جڑے کھجیاں دے مٹھاں دے اندر بیٹھے ہوئے ہیں تے اماں ابے نو یاد پہ کر دیاں. شالا کوئی پردیسی نہ تھی میں تے ککھ جنا تھی بھارے ہوں, تاری مار دانا پاؤں اسا آپ اڈن ہار. مائی دی نگاہ پئی اینے حسین بچے, اینے خوبصورت ایک کتے پتر. مسلمانوں اس بی بی نے دوڑ کے کھجیاں دے کول آئی, کھجیاں دے کول آئی دوڑ کے تے جدوں آ کے انہیں بچیاں نو پکڑیا تے بچے کہن لگے بی بی سانو نہ ماری, اسی پردیسی ہیں, اسی دکھاں دے ستائے ہوئے ہیں, سانو لوگاں نے پریشان کیتا ہے بلا کے تے تینوں دس بھی دئیے اسی رسول دی آل ہے. چیخاں نکل گئیاں اس بی بی دیاں. سکا میرے بچے ہو جے تسا رسول دی اولاد ہو, میں فاطمہ زہرا دی نکرانی ہاں. حضرات وقت کے دامن میں بھی گنجائش نہیں ہے, ٹائم 3 سے اوپر ہو گیا ہے, اور یہ جو قصہ ہے اس کو بھی مکمل کرنا چاہیے. کیا خیال ہے آپ کا؟ کوئی پریشانی تو نہیں ہے نا؟ بولیے ذرا, بار والے بھی اللہ وہ بی بی لے کے آ گئے, لے کے آئی
اندر انہیں بٹھایا پیار کیتا پیر دھوندی رہی تے نال روندی بھی رہی تے کہندی بھی رہی میرے پتروں قیامت وچ بی بی زہرا نو کہنا ہے انہیں زہرا تیری نکرانی ہون دا حق ادا کیتا بچیاں نو گھٹیا نپیا تھکے ہوئے سن مسلمانوں خدمت کردی رہی کھانے دی رہی اندر والے مکان سلایا تے تالا مار دیتا دوویں بچے تھکے ہوئے سن وہ نہ سر رکھیا چار پائی تے تکیے تے نیند آ گئی ایدہ گھر والا بے ایمان آیا روٹی دے انہیں روٹی دیتی ہون تائیں کتے رہے انہیں آکے مسلم دے بچے ہمیں ڈھونڈ ڈالے تینوں پتہ ابن زیاد نے بڑا انعام رکھے ہوئے اس نے کہا حیام وات مار بے ایمانہ کلمہ بھی انہاں دا پڑھو تے انہاں دے بچیاں تک نو معافی نہ دے اور رسول نو کی منہ بھی کھاؤ گے پر دنیا دے کتیاں نو شرم کدوں آندی لالچ دیاں پٹیاں جدوں اکھیاں تے آ جاویں بندے رشتے قتل کر دیں حیا جداں مک جاویں رسول اللہ دا چہرہ بھی نظر نہیں آتا حضرات گرامی قدر ادھر وہ بچے ستے ہوئے خواب ویندے سرکار دی کچہری ہے مولا علی بیٹھے ہوئے نے امام حسن جلوہ کرنے صحابہ جلوہ کرنے تے مسلم بن عقیل گئے نے تے میرے نبی نے سینے نال لا کے پوچھا مسلم میرے بچے نو کیوں نہیں لے آیا میرے پتر کیوں نہیں تو لے آندا کوفے وچ گلا چھوڑ آئے آپ آگے تے میرے بچے نہیں آئے لوگوں بچیاں نے خواب وچ جدوں منظر ویکھیا چیخاں نکل گئیاں تو دیا تے خدا وچ چیخاں بلند ہوئیاں اٹھ بیٹھے بڑا چھوٹے نوں کہندا ویرا ابا آیا سی خواب وچ نانا محمد مصطفیٰ بھی ویکھے انہیں آکھیا لالا میں بھی ویکھے روون لگ گئے زارو قطار اللہ اکبر او محبوب حبیب ربانا تے حامی روز حشر دا آپ یتیم یتیماں تائی ہاتھ سرے تے در ایسا کہ آواز کتھوں آندی پئی ہے کون پہ روندے اسا کہ ہمسایاں دے بچوں چکر نہیں اپنے کمرے چوں دروازہ توڑ کے اندر آیا دیکھیا تے بچے بیٹھے سن گل لگ کے روندے کون تسی سچے سن سچیاں دی اولاد سن انہاں کہ مسلم بن عقیل دے پتر ہیں گرے پانا وچ ہاتھ پایا بچیاں نے رو کے آکھیا چاچا قصور کا دس ساڈی غلطی دس سانو نہ مار یار ظلم نہ کر اسی تیرے نال وعدہ کرنے ہیں آج مہربانی کر قیامت تیرے تے ساڈے نانا جان مہربانی کرن گے ماردا ہویا کمینہ باہر لے کے آیا بڑا چھوٹے تے ڈھوے چھوٹا بڑے تے ڈوے تے پتہ کی آکھن بڑا کہے میرا چھوٹا بھرا ہے نہ مار چھوٹا کہ نہیں ہے میرا بڑا ہے ادب دی جگہ ہے نو نہ مار بیوی توڑ کے آئی اتے گری بچیاں دینے کہ حیا کر بے حیا سید ہے یہ سید تماچے نہ لگا قرآن کے برکوں کو زمین پر نہ گرا لیکن بیوی نو قتل کر کے بیوی اپنی جڑی بچان دی رہی انگلیاں کٹیاں گئیاں بالو کٹے گئے قتل ہو گئے یہ بے ایمان لے کے آ گیا فرات دے کنارے تے ہن قتل کرن لگا انہاں کہ کی کرنا ہے قتل کر کے سر تواڈے لے کے ابن زیاد کو جا بڑے آکھیا ظلم تے بڑا کیتا ہی منی تو کوئی نہیں میری آخری گل مان سکا دس کہ میرا چھوٹا بھرا ہے پہلے مینوں مارے میں دی موت ویکھ کوئی نہیں سکنی چھوٹے نے آکھیا نا پہلے مینوں مار میں بڑے بھرا نو کیویں قربان ہوندا ویکھ ظلم دی تلوار اٹھائی اس دوواں نوں اس ماریا گردناں کٹیاں گئیاں دھاڑ دریائے فرات وچ
سر پکڑے ابن زیاد کو پہنچ گئے اس کا ہاں کی میں اس کا ایک مسلم کے نکیر دے بچیاں دے سر لے کے اس کا میں تا کوئی نہیں آ گیا سر لے میں کہ دن نہ لے تینوں کہ آ گیا سر لے اس کا اینوں اوتھے جا کے مارو جتے نے مسلم کے نکیر دے بچے مارے یہ حسین تیرا ہی کام تھا سبھی لال اپنے کیے فدا یہ حسین تیرا ہی کام تھا سبھی لال اپنے کیے فدا تو نے حسین مرنے کو جینا بنا دیا انشاءاللہ اگلے جمعہ کو مبارک ہو اس سے آگے کربلا کے سفر کو انشاءاللہ چلائیں گے اللہ تعالیٰ آپ دوستوں کی محبت قبول کرے جن